میں اپنے حاضری دا آغاز محمد و آل محمد دی شان وچ چند سطراں توں جناب دے سامنے عرض کرنا چاہنا کہ میرے مولا، تیری شاناں دا ادراک شعور توں بالا اے۔ بے شک۔ کائنات دے ذرے ذرے وچ تیرا نور ظہور دوبالا اے۔ واہ، واہ، واہ۔ اور توں آپ تے کی رب آقا دا، تیرا پاک رسول نرالا اے۔ میثم اوہدا باقی حسن وی ہک پاسے واللیل دی زلفاں والا اے۔ واہ، واہ۔ ساہیوال آلیو، طٰہٰ، یٰسین، مزمل ہے، تیرے پاک رسول دے کیا کہنے۔ جس گھر تے آپ درود پڑھیں، اس صحن بتول دے کیا کہنے۔ جیندی جتی زینت عرشاں دی، ہاں، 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 ہاں۔ سبحان اللہ۔ اس قدم حسین دے کیا کہنے۔ سمیع بھائی، اس قدم حسین دے کیا کہنے۔ اس قدم حسین دے کیا کہنے، جتھے لگدے ہائے او قدم حسین، اس پاک زمین دے کیا کہنے۔ ہاں، ہاں، ہاں۔ اور ساہیوال آلیو، بس مکدی سانول گل کردا، اس نور العین دے کیا کہنے۔ بس مکدی سانول گل کردا، اس نور العین دے کیا کہنے، اوہدے ویر علی دے کیا کہنے، اوہدے حسن حسین دے کیا کہنے۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔ شکریہ جی عمران قریشی صاحب، عزت مآب محترم مجاہد ہنجرا صاحب۔ بہت مہربانی سمیع بھائی، تہاڈے سرداراں دی توجہ شامل حال ہووے تے ہک شعر سمیع بھائی ہور میں پاک خدا دی شان وچ جناب دی نذر کرنا چاہنا۔ ساہیوال آلیو، انج بھلیا ایں عارضی دنیا وچ، اوہدا ہر فرمان بھلا چھڈے۔ ہائے، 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 اوہدا ہر فرمان بھلا چھڈے۔ انج بھلیا ایں عارضی دنیا وچ، اوہدا ہر فرمان بھلا چھڈیا ای۔ او جیہڑا ہوندا اے روز مسیتاں وچ، پنج وقت اعلان بھلا چھڈیا ای۔ ہائے، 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 ہائے۔ میثم بھائی، فبأي آلاء ربكما، او تكذبان بھلا چھڈیا ای۔ او تیرا رب تے نجن وی نہیں بھلیا، بھاویں توں انسان بھلا چھڈے۔ ویری گڈ جی۔ چھڈیے۔ کسے اکھ وچ منکھ دی ہنج چھڈ ونجیے، انج چھڈیے دیس خدا دا، توڑا کوئی تاں قبر سنبھال کے دیوے اتے فاتحہ آن دعا دا۔ تے کسے سانول کدن چبارا گھتیا اے، حق کھا کمزور بھرا دا۔ ساہیوال آلیو، ایہہ تاں قسمت نال نصیب ہوندا اے ہک مرلہ قبر دی جا دا۔ واہ واہ۔ میثم بھائی، نفعے گھاٹے کل دے گندا وتیا ایں، او کیوں حج دا ول نوں دسیا؟ اولاد دا کعبہ گھر اچ نہ، کیوں حج دا ول نوں دسیا؟ ہائے، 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 ہائے۔ سر جی، توجہ چاہساں۔ کیوں حج دا ول نوں دسیا؟ اور سروں ننگی دھی نوں چادر دے۔ ہائے، ہائے، ہائے۔ سروں ننگی دھی نوں چادر دے، او کیوں کج دا ول نوں دسیا؟ جے پگ دی عزت سکھا نہیں سکیا، کوئی چج دا ول نوں دسیا۔ ہائے، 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 جے پگ دا، ویری گڈ جی یار، کیا بات ہے۔ بہت مہربانی۔ سلامت رہو، ہزاروں برس جیو۔ بندے مک گئے جدن حیا مک گئے۔ ہائے، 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 ہائے۔ آپے مک سرداریاں گئیاں۔ لگے شوق اولڑے پوترے نوں، پگاں شوق توں واریاں گئیاں۔ ہائے، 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 ہائے۔ میثم بھائی، پگاں شوق توں واریاں گئیاں۔ ہائے، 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 ہائے۔ اور کھوہ سکے تاں شرم حیا دیاں کونجاں۔ کونجاں۔ پراں مار اڈاریاں گئیاں۔ اور رلے نسل دے رقبے انھیاں دے، ہتھاں پٹواریاں گئیاں۔ ہائے، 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 ہائے۔ کردار دے سانول بونیاں نوں دستاراں جچنا کیوں اے؟ دستاراں۔ سمیع بھائی، دستاراں جچنا کیوں اے؟ تھوڑے ظرف دے مالک بندیاں نوں ڈھئی عزتاں پچنا کیوں اے؟ ہائے، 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 ہائے۔ میثم، جداں فصلاں باڑ اجاڑن لگ پئی، راہندے بھرم وی بچنا کیوں اے؟ ساہیوال آلیو، جے توں مرشد پیسیاں نال منینا اے، مڑ بلھیاں نچنا کیوں اے؟ ہائے، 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 ہائے۔ کہ لگے پرکھ دی ٹھوکر بھانڈیاں نوں، ہاں۔ پلے کھڑک تے دس نہیں چھڈدے۔ کی؟ او کندھ ڈھیر وی ہوون پڑ لگیاں، چتو دڑک تے دس۔ ہاں، ہاں، ہاں۔ مہربانی، مہربانی۔ کندھ ڈھیر وی ہوون پڑ لگیاں، چتو دڑک تے دس نہیں چھڈدے۔ واہ، واہ، واہ۔ میثم، بدلاں دے رعب ڈراکڑے ہوندے نیں۔ بدلاں دے رعب ڈراکڑے ہوندے نیں، مینہ کڑک تے دس نہیں چھڈدے۔ او گل سانول خون اصیلاں دے، پیریں پھڑک تے دس نہیں چھڈدے۔ ہائے، ہائے، ہائے۔ بڑی مہربانی۔ کہ پردیس دے راج نصیبوں نی، اوکھی وطن تے نبھدی پئی اے۔ ہاں، ہاں، پردیس۔ انجے لگدا رونق وطناں دی لگی نال تہاڈے گئی اے۔ گئی اے۔ نی سمدے لسڑے نوں سمجھا لیناں۔ ہاں۔ ایہہ وی ٹیک کروڑاں جیہی اے۔ اوئے انہاں ہک دینہہ سانول ہٹ ہونا اے۔ رانا نت نہ ڈھول دبئی اے۔ ہاں، شکریہ۔ بڑی مہربانی رانا اشرف صاحب۔ افتخار ٹھاکر صاحب۔ گن لکڑ دا جدن لکاونا ہووے، رنگ چاڑھ کے رنگنا پوندا اے۔ دریا حالات دا سنگت پچھوں ہووے تار وی لنگھنا پوندا اے۔ ہائے، ہائے، ہائے۔ ساہیوال آلیو، ہن جاگنا اے۔ دریا حالات دا ہر حال دے وچ پچھے سنگت دے لنگھنا پوندا اے۔ تے جے چپ وچ رہن شریک نہ دیون، ساہیوال آلیو، جے چپ وچ رہن شریک نہ دیون، حق بول کے منگنا پوندا اے، حق بول کے منگنا پوندا اے۔ ہووے ڈھیر ککارا کاواں دا، کاں مار کے ٹنگنا پوندا اے۔ ہائے ہائے۔ کہ کانو ہووے جدن چوکاٹھاں وچ، سدھے ہو کے تاک نہیں جڑدے۔ آپو کسیاں نال حساب کریندے، بندے راٹھ کجاک نہیں جڑدے۔ ہائے، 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 ہائے۔ تے شاہ نال اے رعیت نمانی دے۔ عمران قریشی۔ میثم بھائی، شاہ نال اے رعیت نمانی دے، جویں سانول ساک نہیں جڑدے، جویں سانول ساک نہیں جڑدے۔ او ایہہ کسے نوں دسیا گدڑاں دے، شیراں نال مذاق نہیں جڑدے۔ بڑی مہربانی۔ میثم، تیرے ہتھ اچ بخت دا چابک ہویا، او ودا مار لاچاراں کے کرنا اے؟ بلوچا ٹھڈا ساہ کڈھسن یا ہائے کرسن، دس ہور بیماراں کے۔ ہائے، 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 میثم۔ تے کھڑے، ہاں۔ میثم بھائی، کھڑے خواب سویر دی لالی وچ، ہاں۔ نقصان دوپہراں کے کرنا اے؟ او جداں مر گئے شوق بھنبھیریاں دے، پئیاں ہن بہاراں کے کرنا اے؟ کدی چایا سر تاں ثابت کر، او نالے دس احترام دی حد کی اے؟ جتی سنبھلن بھل کے بھج وگداں، ساڈی جی جی کی تیرا سد کی اے؟ ہائے، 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 ہائے۔ ستر سنی کھوکھرا، ہائے، ہائے، ستر سنی یار۔ توں جو فرمایا کدی کملے پچھیا اے؟ جو فرمایا اے۔ توں جو فرمایا اے۔ کدی کملے۔ کدی کملے پچھیا اے؟ اے زیر زبر شد مد کی اے؟ ہائے، ہائے، ہائے۔ اوئے ہر بندے تے چار شریک ہوندے نیں، نہ میچیا کر ساڈا قد۔ ہائے ہائے، ہر بندے تے چار شریک۔ ساڈی گل دے، ساہیوال آلیو، ساڈی گل دے اگلے وزن نہ رہے۔ جنہاں دیاں گلاں کسے دور وچ منیندیاں رہیاں، او نال رلیا اے۔ ساڈی گل دے اگلے وزن نہ رہے، بیلی ہس کے کڑکن لگ پئے۔ ہائے، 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 ہائے۔ ساڈے لگدے کیتے وعدیاں توں ہولی ہولی تھڑکن لگ پئے۔ کھوکھرا، سجناں دیاں بے پرواہیاں توں شیشے دل دے کڑکن، تڑکن لگ پئے۔ شیشے دل دے تڑکن، تڑکن لگ گئے۔ او جیہڑے جتیاں پوچھ کے دیندے رہے، گل گل تے جھڑکن لگ پئے۔ ہائے، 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 ہائے۔ جیہڑے جتیاں پوچھ کے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔